ہم الحمدللہ میدان میں کڑے ہیں، کڑے تھے، کڑے ہیں اور کڑے رہیں گے. ہم اپنے سروں کو کٹوائیں گے لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے دامن پر کوئی دبا بھی برداشت نہیں کریں گے. او دا مسلمانان منگ سر ولاړ دی الحمدللہ. او مڑا منگ دا گولے ندبستانا یریگو منگ با دا آئین لاندستا دا ختم نبوت پا میدان کے مقابلہ کو او تا دا گولے نیریگو تبا کفن پس کورتا منڈوے زما بچو کفن پس سرزان سر تڑلے دے. ہم موت سے ڈرنے والے لوگ نہیں ہیں. آرام سے بیٹھو. ختم نبوت کے متعلق زبان سے کچھ نہ نکال سکتے، کچھ نہ نکلو. تمہاری زبان سے کچھ نہ نکلے، اگر نکل گیا تو تمہارا زبان کٹ جائے گا انشاءاللہ العظیم. نو باطل کرا گئی او پا دین حملہ کولا نو بیا با ماکوان نہ جوڑے گے. خو دا آئین او دا دستور لان دے با بیا من خبر کم. دا آئین او دا دستور نہ بالا ترنا. دا ملک زمون ملک تے مونگ با دے ملک امن ہم قائم ساتل غوار. دا مونگ ملک تے. دا ملک چوی دا ما مدرسہ بھئی، دا ملک چوی دا ما پٹکے بھئی، دا ملک چوی دا ما دین بھئی، دا ملک چوی دا ما طالب بھئی، دا ملک چوی دا ما دعوت بھئی، دا ملک چوی دا با کشمیر سر مقابلہ کو. دا ملک چوی دا ملک چوی دا پا ہندوستان کے جہاد کو، دا ملک چوی دا پا کشمیر کے جہاد کو انشاءاللہ العزیز. تو دے ملک با دے حفاظت کو دے تب ہم کے ہم انگ بم کو.